अब हज़रत मौलाना कारी अबू बकर मुआविया साहिब हाफिज़हुल्लाह ताला माशाअल्लाह तमाम उलमा कराम अल्हम्दुलिल्लाह तशरीफ़ ले आ चुके ने और प्रोग्राम दा बाकायदा आगाज़ तलावत कुरान पाक तो किया जाता है। और तलावत कुरान पाक दे वास्ते मैं छोटे जे नन्हे मुन्ने होनहार बच्चा माशाअल्लाह जो कि जामिया शमसुल हुदा दे अंदर हिफज करदा पिया, मैं दे अगे मुलतमिस हाँ कि नन्हा मुन्ना बच्चा अपने प्यारे जे अंदाज दे नाल तलावत कुरान पाक दे नाल तुहाडे सीनियां नूं मुनव्वर फरमाए। कारी अब्दुर रहमान अफजल। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुन्नतल्लाहि फिल्लज़ीना खलौ मिन क़ब्ल वलन तजिद लिसुन्नतिल्लाहि तब्दीला। यसअलुक अन्नासु अनिस्साअह कुल इन्नमल इल्मुहा इंदल्लाह वमा युद्रीक लअल्ल अस्साअत तकूनु क़रीबा। इन्नल्लाह लअनल काफिरीन इन्नल्लाह लअनल काफिरीन वअअद्द लहुम सईरा खालिदीन फीहा अबदा ला यजिदून वलिय्यन वला नसीरा। यौम तुक़ल्लबु वुजूहुहुम फिन्नार यक़ूलून या लैतना अताअना अल्लाह वअताअना अर्रसूला वक़ालू रब्बना इन्ना अताअना सादतना वकुबराअना फअضلूना السبيला। रब्बना आतिहिम ضिअफ़ैन मिनल अज़ाब वल्अन्हुम लअना कबीरा। या अय्युहल्लज़ीना आमनू ला तकूनू कल्लज़ीना आज़ौ मूसा फबर्रअहु अल्लाहु मिम्मा क़ालू वकान इंदल्लाहि वजीहा। या अय्युहल्लज़ीना आमनू इत्तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा। युस्लिह लकुम अअमालकुम वयग़फिर लकुम ज़ुनूबकुम वमन युतिइल्लाह वरसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। इन्ना अरदना अल-अमानत अलस समावाति वल-अर्ज़ वल-जिबालि फ़अबैन अन यहमिलनहा वअशफ़क़न मिन्हा वहमलहा अल-इंसान इन्नहु कान ज़लूमन जहूला। लियुअज़्ज़िब अल्लाहु अल-मुनाफ़िक़ीन वल-मुनाफ़िक़ात वल-मुश्रिकीन वल-मुश्रिकात वयतूब अल्लाहु अलल मुअ्मिनीन वल-मुअ्मिनात वकान अल्लाहु गफ़ूरर रहीमा। सदक़ल्लाहुल अज़ीम। माशाअल्लाह माशाअल्लाह। ये सी साडा बड़ा प्यारा बच्चा अब्दुर रहमान अफजल। और तलावत कुरान पाक तो बाद नबी अलैहिस्सलातु वस्सलाम दी तारीफ़ दे अंदर नाते रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वास्ते साढ़े बड़े प्यारे भाई कारी
علی اکبر ماشاءاللہ ڈسکا تو تشریف لے کے آئے نے. میں انہوں نے گزارش کرنا کہ میں تشریف لے کے آن اور نبی علیہ الصلاۃ والسلام دی شان دے اندر چند اشعار پیش فرمان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں انشاءاللہ چند منٹ گفتگو کراں گا. قاری ابو بکر صدیق معاویہ حفظہ اللہ تعالیٰ دے آن تک سارے دوست صحابہ پوری توجہ دے نال قرآن و حدیث دیاں باتاں تے غور کرے آجے. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ. قال النبی صلی اللہ علیہ وسلم نعمتان مغبون فیہما کثیر من الناس الصحۃ والفراغ. صدق اللہ العظیم. مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار بے حساب درود و سلام آقا دو جہاں پیغمبر اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی بالا واسطے خاص ہے. اللہ تعالیٰ دیاں ساڈے تے بے شمار نعمتاں نے اور اللہ تعالیٰ دے انعامات احسانات اتنے نے کہ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اس بات تو آگاہ فرمایا کہ اگر حضرت انسان میریاں نعمتاں شمار کرنا چاہے اللہ اندے نے میریاں نعمتاں انسان شمار کر سکدا نہیں. اینیاں نعمتاں نے اللہ پاک دیاں ساڈے اتھے. اور وہ پھر مالک ایسا مالک ہے کہ جس مالک نے بن منگیا صحیح سلامت سانو اس دنیا فانی تے مبعوث کیتا ہے پیدا فرمایا. اساں اللہ دے کولوں اکھاں دا سوال نہیں کیتا. اللہ نے بن منگیا صحیح سلامت اکھاں عطا کیتیاں. اللہ نے بن منگیا ہاتھ اور ٹرن واسطے پیر اور سوچن سمجھن واسطے اللہ پاک نے بڑا بہترین دماغ حضرت انسان نو عطا کیتا. یہ اللہ دی انسان تے نعمتاں نے. اللہ آندے نے انسان تیرے تے اینیاں نعمتاں نے کہ تینوں پتہ ہی نہیں کہ میں تیرے اندر کیڑی کیڑی چیز فٹ کر دیتی ہے. اور انسان اینیاں نعمتاں دے باوجود بھی اللہ دی ناشکری دے اندر ہی لگا رہندا ہے. اللہ دا شکریہ ادا نہیں کردا. اور نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے دو نعمتاں ایسیاں نے کہ جنہ دی عام طور تے انسان قدر نہیں کردا. وہ دو نعمتاں ایک صحت تندرستی ہے. اگر اس نعمت دی قدر و قیمت پوچھنا چاہتے ہو انہاں لوگاں دے کولوں جا کے سوال کرو جنہ دیاں زندگیاں ہاسپیٹل دے اندر گزردیاں نے. اگر اس نعمت دی قدر و قیمت پوچھنا چاہتے ہو انہاں لوگاں دے کولوں سوال کرو کہ جنہ دی زندگی چار پائی تے پہ گزر دیئے جنہ نو بیماری تو فرصت نہیں مل دی. اس نعمت دا انہاں دے کولوں سوال کرو. اور دوسری نعمت فراغت وقت ہے جنوں اسی بوریاں مجلساں دے اندر بہ کے گزار دینے ہاں جھوٹے کہانیاں اور قصیاں دے اندر اور جھوٹے لطیفیاں دے اندر بہ کے گزار دینے ہاں بجائے اس دے
کہ فارغ وقت مل جائے رب دے قرآن دی تلاوت کر لئیے, اللہ دا اپنی زبان تو ذکر کر لئیے, یا نوافل ادا کر کے رب دی زمین تے رہ کے رب دیا نعمت استعمال کر کے عرش والے رب نو راضی کر لئیے. آؤ میں 5 منٹاں دے اندر اپنی گفتگو نو ختم کرا. میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ فرماندے نے دنیا جہان دے لوگوں, میں تواڈے واسطے اپنے محبوب نو بہترین نمونہ بنا کے مبعوث فرمایا, اور سانو آپ علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق زندگی گزارنی چاہیے. آپ نے دنیا فانی تے رہ کے اپنی زندگی دے ایام کس طرح بسر کیتے اما جی عائشہ بیان کر دیا نے, یذکر اللہ علی کل احیانہ, پیغمبر دی سیرت تے غور کریا جے, آپ دی زندگی دے ایام تے غور کریا جے. ساڈی زبان بولے تے کسے دے خلاف بولے, ساڈی زبان بولے تے کسے دی غیبت کرے, کسے نو گالیاں کڈے, کسے نو بےزتی کرے. اللہ دی قسم میرے محبوب دی جدوں بھی زبان بولیے یا رب دی تعریف دے اندر بولیے یا اللہ دے قرآن دے اندر بولیے. اما جی عائشہ بیان کر دیا نے نبی دی زبان ہر وقت اللہ دے ذکر دے نال تر ہویا کرتی سی, اور آپ علیہ الصلوۃ والسلام دی زندگی پورا دن آپ تبلیغ کیتا کر دے, لوگاں نو عقیدہ توحید وال بلایا کر دے, اور جد شام دا وقت ہوندا آپ علیہ الصلوۃ والسلام مصلی تے کھلو جاندے, رب نو رو رو کے منایا کر دے. اما جی عائشہ بیان کر دیا نے اللہ دے نبی کھلو کے آپ علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک سو جایا کر دے, انی آپ علیہ السلام عبادت کر دے, اینا رات نو قیام کر دے. اما جی عائشہ فرماندیاں نے اللہ دے محبوب جی تسی تے بخشے ہو, تواڈے تے کھاتے گناہ بھی نہیں رب نے معاف کر دیتا ہے. سونیا تسی ایڈی وڈی شخصیت ہو کہ قیامت نو انی دیر رب نے جنت دا دروازہ نہیں کھولنا جنی دیر تک تسا جنت دے دروازے تے نہیں جانا. سونیا پھر بھی ساری رات قیام دے اندر گزار دیندے ہو. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ کی ہو جیاں گلاں پہ کرنی ہے جیرے رب نے ایڈا منصب عطا کیتا ہے, جیرے رب نے اینیاں عظمتاں عطا کیتیاں نے, کیا عائشہ میں ساری رات کھلو کے اس رب دا شکریہ بھی ادا نہ کر سکاں. اے میرے آقا دی زندگی ہے, اور صحابہ دی زندگی. کون صحابہ؟ فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. آقا دی زندگی مسلح تے گزری ہے, صحابہ دیاں زندگیاں مسلح تے گزریاں نے. اللہ فرماندے نے سونیا ایسے ساتھی تینو عطا کیتے نے, ایسی تینو جماعت عطا کیتی ہے سونیا جنہ دیاں زندگیاں رکوع دی حالت دے اندر گزر دیاں نے, جنہ دیاں زندگیاں سجدے دی حالت دے اندر گزر دیاں نے. اور شاہ والیا رکوع تے سجدے دے اندر لب دے کی نے تلاش کی کر دینے. اللہ فرماندے نے ورضوانا, میری رضوان نو تلاش کر دینے. مینو اے آندے نے کہ عرشاں والے ربا ساڑیاں اے اداواں ویکھ کے تے تو راضی ہو جائیں, کیوں نہ قیام کر دے. شاگردی جنہاں نے
پیار دی کیتی عمر ساری اندر نظارے دیکھ بیتی اج سانو بھی دعوے نے محبت رسول تے اسی نبی دی آل تو جان قربان کرن واسطے تیار ہاں لیکن ساڈے اندر خامی پائی جاندی ہے نبی دی گل دی منن دی واری آئے اسی دور ہو جایا کرنے ہاں لیکن نبی علیہ السلام دے صحابہ نے آپ دے اشاریاں تے جانا قربان کر کے دکھائیاں اللہ نو کہنا پیا کہ سونیا اے تیری جماعت نہیں بلکہ میں رب دی جماعت ہے اللہ اندے نے دنیا آخرت تے کامیابیاں تیرے جماعت نو عطا کر دیتیاں نے کیوں نہ عطا رب کردہ شگردی جنہاں نے پیار دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دیوارے دے بیتی نبی دیا فوجاں کے تاران دے ساتھی او لالان دے ساتھی نہاران دے ساتھی سفر غزرت نال مزاران دے ساتھی نبی دے صحابانو جو مندہ سداسی اللہ دی قسم اوت جنتان جاسی اللہ دی قسم زندگی ضائع کر کے جانگے جنت ملنی بلکہ اعلان ہوئے گا قیامت والے دن اللہ فرمان گے حتیٰ القیا فی النار میرے فرشتے میرا نافرمان بندہ اپنی من مرضی دے مطابق زندگی گزار کے آ گیا ہے الٹے منہ کر کے جہنم دی آگ دے اندر سوٹاؤ پھر بندے دی آنکھاں کھلن گیا بندے نو ہوش آئے گی پھر بندہ شرمندہ ہوئے گا یقولون یا لیتنی اتخذت مع الرسول سبیلا بندہ روئے گا کرلائے گا آکھے گا کاش کہ میں دنیا تے رہ کے اللہ اور دے رسول دی گل نو تسلیم کیتا ہوندا آکھے گا یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول کاش کہ دنیا تے رہ کے اللہ اور دے رسول دی گل نو منے ہوندا بندہ کہے گا اپنی زبان تو کہ عرشاں والیا فلا صدق ولا صلی میں اپنی زندگی نو برباد کر کے آ گیا نہ نماز پڑھی نہ اپنی زندگی دے اندر صدقہ خیرات کیتا اللہ ایک وارا دنیا تے بیج میں تیریاں نافرمانیاں جیڑیاں کر کے آیا سا اللہ ہن میں کدی بھی نافرمان تیرا نہیں بنا گا بلکہ نیک عمل کر کے تیرے بندیاں دے اندر شامل ہو جاواں گا لیکن اللہ اندے نے کل نفس ذائقۃ الموت ساڈا قانون تے فیصلہ ہے جیڑا ایک وارا موت دا پیالہ پی لیندا ہے اونوں پھر واپس جان دی اسی اجازت دیندے نہیں ہن ساڈے کول ٹائم ہے ہن ساڈے کول زندگی ہے اللہ نے ہر نعمت عطا کیتی ہے سانو چاہیے انہاں نعمتاں دی قدر کردے ہویاں کثرت دے نال نماز دی پابندی کریے ذکر و ذکار دی پابندی کریے اللہ دے قرآن دیاں تلاوتاں کریے اپنی زبان تو اللہ دی حمدہ ثناواں بیان کریے تاکہ ساڈیاں اے اداواں عرش والا رب عرش تے بیٹھ کے ویکھ کے راضی ہو جائے اور ساڈی دنیا بھی بہتر بنا دے ساڈی آخرت بھی بہتر بنا دے اللہ دے حضور دعا ہے کہ اللہ رب العالمین صحیح معنی دے اندر اسوہ حسنہ رسول دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین